اور حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہما اللہ اکبر کبھی دونوں سے آپ اس حدیث دے راوی بیان کرتے ہیں نو محبوب پیغمبر نے اعلان فرمایا لو ان اہل السماء والارض اشترکوا فی دم مؤمن لکبہم اللہ فی النار اگر ایک بندے نو قتل کرنے واسطے پورا شہر تے پورا ملک بھی اس قتل اندر ملوث ہو جائے گا تے بدلے دے اندر اللہ پورے ملک نو جہنم دا ایندھن تے بالن بنا دے گا ایویں ہوندا نا کدی ایک بندے نو قتل کرنے والے 6 بندے مل جاندے نے 10 بندے مل کر کے ایک بندے نو قتل کردے نے بعد وچ ایک بندے دے قتل واسطے پورا پنڈ ہی مادہ ہو جاندا ہے کسے نہ کسے طریقے نال اس قتل تے راضی ہوندا ہے اوندا دامن کردا ہے یا او بھی انہاں نو موقع ملے او بھی قتل کرنے واسطے تیار ہوندے نے پر میں اگر کسے دے قتل اندر پورا ملک بھی شامل ہو جائے تے حق قتل ہوئے گا لا کبہم اللہ فی النار اللہ پاک اس قتل دے بدلے پورے علاقے دے پورے ملک دے لوگاں نو جہنم دا ایندھن تے بالن بنا دے گا ایک اور آیت میں نے یاد آئی جن نے کسی ایک بندے دی جان بچائی فکانم احینا دا انہیں گویا کہ پوری انسانیت دی جان بچا لیے اگر کسی نے ایک بندے نو مار دیتا ہے نحق مارے قتل کیتا ہے اندی سنگینی دی جرم ہے کہ انہیں پوری انسانیت دی قتل کر چڑے آوے اللہ اکبر کبیرہ اور غور کرے نا اللہ اکبر کبیرہ اول ما یقضا بین الناس یوم القیامت فی الدماء صحیح بخاری دی حدیث صحیح مسلم دی حدیث میرے نبی نے اعلان فرمایا جدو قیامت دا دن ہوئے گا حقوق العباد وچوں جڑا سب تو پہلے حق ادا کیتا جائے گا جن دا سوال و جواب بندیاں کول ہوئے گا وہ کسی مسلمان دے خون دے بارے سوال ہوئے گا حقوق اللہ وچوں سب تو پہلا سوال نماز دے بارے ہوئے گا اور حقوق العباد وچوں سب تو پہلا سوال کسی دا نہ حق خون بہانا کسی نو قتل کرنا ہے خون دے متعلق سب تو پہلے سوال ہوئے گا انہا فیصلہ ہوئے گا اللہ اکبر کبیرہ اور دوسری شک اس خطبے دی میرے نبی نے اعلان فرمائیے فرمایا اللہ اکبر کبیرہ انہا دماءکم و اموالکم حرام علیکم فرمایا تو آڈا مال بھی دوسرے مسلمان تے حرام ہے جویں مکے شہر دی حرمت ہے جویں ذی الحجہ دے مہینے دی حرمت ہے جویں یوم عرفہ دی حرمت ہے ایویں ایک مسلمان دا مال بھی دوسرے مسلمان تے حرام ہے اور غور کرے نا اللہ دا قرآن کہتا ہے سورہ نساء آیت نمبر 29 دے اندر فرمایا یا ایھا الذین آمنوا لا تاکلوا اموالکم بینکم بالباطل الا ان تکون تجارتا عن تراض منکم فرمایا اے ایمان والو کسی دا لوگ نہ حق باطل طریقے نال مال نہ ہضم کریا جے اے باطل طریقہ کی ہوندا وے کسی دے مال نو چوری کر لینا کسی دے پلاٹ تے قبضہ کر لینا سودی کاروبار کرنا رشوت والا مال لے کر کے آنا اللہ اکبر کبیرہ اے جوا کھیل کر کے مال کمانا یا کسی بھی انداز نال دکاندار ایک نمبر چیز دے پیسے لے کر کے 2 نمبر سودا دے رہے آوے اللہ اکبر کبیرہ جدو بندے دا ضمیر تے ملامت کردا ہے یار کم تے چنگا نہیں کیتا جتے تیرا ضمیر مطمئن نہیں ہوندا کسی بھی انداز نال اپنے مسلمان دے مال تے ہڑپ کرنا قبضہ کرنا اے سارے طریقے باطل نے صحیح طریقہ فرمایا تجارت کرو پیسے دے کر کے سودا لو جن نے پیسے لینے جس چیز دے پیسے لینے وہی چیز دینی ہے اللہ اکبر کبھی اسے کوالٹی دی چیز دینی ہے دھوکا دے برابر نہیں کرنا اللہ اکبر کبیرہ فرمایا کسی دا مال نہیں کھانا باطل طریقے نال اللہ اکبر کبیرہ اور غور کرے ایک مقام دے اللہ نے انج بیان کیتے فرمایا ولا تاکلوا اموالکم بینکم بالباطل وتدلوا بها الى الحکام لتاکلوا فریقا من اموال الناس بالاسم وانتم تعلمون سورہ بقرہ دی آیت نمبر 188 فرمایا تسی اللہ اکبر کبیرہ کسی دے مال تے قبضہ کرن واسطے اوندی تے اللہ قبضہ کر کے تے جھوٹا کیس بنا کر کے حاکماں دے ول لے جاندے ہو ہن بندہ غریب ہے اوندے اللہ ایک قلعے تے تسی قبضہ کر لیا زمین تے
قبضہ کر لے. اللہ اکبر کبیرہ. وہ تو ایک کنال ویچ کر کے تسی اس کیس دے اتنے لگا دیو گے تے غریب بندے دا تے سارا مال تسی پہلے ہڑتال ہضم کر لے, اوندے تے قبضہ کر لے. کیس کیویں لڑے گا؟ تسی انج کر کے جھوٹا مقدمہ بنا کر کے اس غریب نو رول رول کے حاکماں دے کول لجا کر کے عدالتاں دے اندر لجا کر کے کسے دا مال ہضم کر دیو. اللہ دا قرآن کہندا ہے وَتُدْلُوا بِهَا إِلَى الْحُكَّامِ. تسی حکام بالا ول لجا کر کے انج عدالتاں ول لجا کر کے کسے دے مال تے قبضہ کر لیندے ہو. انج نہ کریا جے. اللہ اکبر کبیرہ. اے باطل طریقہ وے, ایندے بدلے اندر اللہ دی جہنم اندر جانا پائے گا. اور صحیح بخاری دی حدیث ہے, میرے نبی نے اعلان فرمایا ذرا اس مسئلے دی سنگینی نو سمجھیا جے. اللہ اکبر کبیرہ. میں جس بندے نے اپنے مسلمان فرا دے, اللہ اکبر کبیرہ, ایک گٹھ زمین دبا دیے, ایک گٹھ دے لفظ نے اللہ اکبر کبیرہ ایک گٹھ زمین ہتھیا لیے, اے وٹ بننا چھانگن لگیا, اے نال دی دی اللہ اپنی وٹ تھوڑی جی ادھر نو کر لیندے یا نہیں رکھن لگیا تھوڑی جی ودا کر کے دوجے برا دی زمین اندر رکھ لیندہ. کہندہ ہے تے معمولی دیا کام ہے, اے 2-4 انچ کرے اگے کر دیاں انہیں ایک گٹھ انچ کر کے کسی دی زمین تے نجائز قبضہ کر لیا وے. فرمایا قیامت دا دن ہوئے گا, اللہ 7 زمینہ دا توق بنا کر کے اس بندے دے گلے اندر ڈال دیں گے. اے نینو اللہ کو ذلیل کیتا جائے گا, اینا سخت عذاب دیتا جائے گا. جنہیں کسی دے پلاٹ دے 5 مرلے تے قبضہ کیتا ہے, 10 مرلے دے قبضہ کیتا ہے, کئیاں نے مربیاں دے مربے حضم کیتے نے. ذرا تصور اندر آنا ہوندہ قیامت والے دن کی حال ہوئے گا. فرمایا میرے مسلمانوں, اے میرے امتیوں, میرے نبی فرمان دے رہے اللہ اکبر کبیرہ, اِنَّا دِمَاءَكُمْ وَمَوَالَكُمْ حَرَامٌ عَلَيْكُمْ كَحُرْمَةِ يَوْمِكُمْ هَذَا فِي شَهْرِكُمْ هَذَا فِي بَلَدِكُمْ هَذَا. اللہ اکبر کبیرہ. تو آٹا مسلمان دا مسلمان دے دوسرے دا مال بھی حرام ہے, عزت بھی حرام ہے, ان دا خون بھی حرام ہے. اور غور کرے اڑے رشوت نہ کسے دا مال لے لینا, اور غور کرے اڑے اگر کسے دا مال چوری کر دیو تے اللہ دے قرآن نے ایتھے اس انداز نال بیان کیتا السارق والسارقۃ فاقطعوا ایدیہما جزاء بما کسبا نکالا من اللہ واللہ عزیز حکیم. چوری کرنے والا مرد ہوے یا عورت ہوے, اگر ان دی چوری پکڑی گئی ہے, اللہ اکبر کبیرہ, ثبوتاں نال چوری پکڑی گئی ہے, چیز برآمد ہو گئی ہے, اور میں اس چور مرد ہوے یا عورت ہوے ان دا ہاتھ کٹ دیتا جائے گا. اے دنیا دی سزا وے, آخرت دی سزا حالے باقی ہے. اور اس مسئلے دی سنگینی نو سمجھونا. ایک دفعہ قبیلہ بنو مخزوم دی فاطمہ نامی عورت نے چوری کر لیے. اے تاکہ اس میرے نبی دی عدالت اندر آ گیا وے. اے بڑا اچھا خاندان تے بہت وڈا قبیلہ سی. میرے نبی نے فرمایا اس عورت دا ہاتھ کاٹ دے ہونا. اللہ اکبر کبیرہ. اے قبیلے دے معززین سارے جمع ہو گئے, سردار جمع ہو گئے. اے کہہ لگے اگر ساڈے قبیلے دی عورت دا ہاتھ کٹیا گیا ساڈے واسطے بڑی آر ہوئے گی, اسی تے بدنام ہو جاواں گے, لوگ نسل دا نسل تانے مارن گے. اللہ اکبر کبھی اس قبیلے دی عورت نے چوری کی تھی, ہاتھ کٹیا گیا دینا. اے سارے نے کر کے سفارش لے کر کے اسامہ بن زید نو میرے نبی دے کول لے آئے نے. فرمایا اللہ دے محبوب پیغمبر جی, اس عورت دا ہاتھ نہ کٹو, کوئی جرمانہ دے دیو نا, کوئی جرمانہ کر دیو, کوئی اور سزا دے دیو نا. نبی پاک دا چہرہ متغیر ہو گیا غصے نال. فرمایا اللہ اکبر کبیرہ. فرمایا تسی اللہ دے قرآن نال مذاق کر دیو, میں نبی دے فرمان نال مذاق کر دیو. میں کون ہننا اس حد نو روکن والا. اے حد تے اللہ پاک نے لگائی ہے السارق والسارقۃ فاقطعوا ایدیہما. اور میرے محبوب پیغمبر مسئلے نو سمجھاون واسطے فرمایا اے لوگو یاد رکھیا جے, اے تے قبیلہ مخزوم دی فاطمہ نامی عورت نے چوری کی دیئے. میں اللہ دا نبی کہہ رہے ہیں ہاتھ کٹ دیتا جائے گا. لو ان فاطمہ تا بنت محمد اللہ سارقت, اللہ اکبر, لقطعت یداہ کما قال النبی. فرمایا کائنات والیو, اگر میں محمد دی بیٹی جناب سیدہ فاطمہ رضی اللہ عنہ بھی چوری کر لوے, مینوں اللہ دی قسم میں اللہ دا نبی اپنی بیٹی دا ہاتھ بھی کٹ دیاں گا.
فرمایا یہ نہیں کہ ساڈے واسطے قانون کوئی اور ہے، تواڈے واسطے قانون کوئی اور ہے۔ فرمایا اللہ قانون سب واسطے کو دیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اج میرے تیرے ملک پاکستان دے اندر اگر کوئی حکومتی سطح تے کوئی چوری کرے، کوئی اور کام کرے، انہوں پوچھدا ہی کوئی نہیں۔ اگر کوئی غریب معاملہ کر لے تے سارے کیس اون دے اوتے بن جاندے نے، انہوں عدالتاں چ رولیا جاندا وے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن میرے نبی نے فرمایا چور دا ہاتھ کٹ دتا جائے گا، صرف دنیا دی سزا ہے، آخرت دی سزا حالے باقی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور غور کریا جے میرے محبوب پیغمبر نے تیسری چیز بیان کی تھی اس خطبے دے اندر۔ آپ نے فرمایا الا کل شیء من امر الجاہلیت تحت قدمی موزون۔ فرمایا زمانہ جہلیت دیاں جنیاں رسم و رواج نے، جننے معاملات نے، اج میں سارے رسم و رواج نو اللہ اکبر کبیرہ فرمایا تحت قدمی میں اپنے پیراں دے تھلے موضوع روند کے رکھ دیتا ہے، میں سارے انو اپنے پاؤں دے تھلے کچل کر کے رکھ دیتا ہے۔ میں سارے زمانہ جہلیت دے رسم و رواج اے طور طریقیاں نو ختم کر دیتا ہے۔ طریقہ چلے گا تے میں مصطفیٰ دا طریقہ چلے گا، میں نبی دی سنت چلے گی۔ اللہ اکبر کبیرہ۔ آج لوگ قوماں دے اپنے برادریاں دے اپنے اللہ خاندان دے رسم و رواج دے پیچھے لگ کے نبی پاک دی سنت نو بھول جاندے ہیں۔ ذرا تصور اندر آنا، میرے نبی نے فرمایا ہے اے خانداناں دے طور طریقے ایسے جڑے دین دے مخالف ہون انہاں نو چھڈنا فرض ہو جاندا ہے۔ ایک عام رسم و رواج دنیا داری دا ہوندا ہے، لین دین یا کوئی شادی کمی دے معاملات اون دی گل نہیں، ایسا طریقہ ایسا رسم و رواج جڑا دین دے مخالف ہوئے گا انہوں چھڈنا ضروری ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور نبی پاک میں چار ایہو جے رسم و رواج نے جڑے زمانہ جہلیت دے نے، اے ختم ہون دے باوجود بھی میری امت اندر پھر بھی پائے جان گے۔ فرمایا ایندا اے مطلب نہیں کہ جائز نے، فرمایا زمانہ جہلیت دے چار ایہو جے کم نے جڑے میری امت دے اندر کسی نہ کسی علاقے، کسی نہ کسی قوم اندر، کسی نہ کسی مقام تے قیامت تک جاری و ساری رہن گے۔ اللہ اکبر۔ ذرا غور کرے جو چار قسم دے کام کیڑے نے، اور رسم و رواج کیڑے نے، وہ زمانہ جہلیت والے کام کیڑے نے، میرے نبی نے اعلان فرمایا غور کریا جے، فرمایا اربعون فی امت من امر الجاہلیت لا یترکونہن۔ فرمایا زمانہ جہلیت دے چار انہیں دے کام نے جڑی میری امت کدی بھی نہیں چھڑے گی۔ یعنی گاہے بگاہے کسی نہ کسی قوم دے اندر، قبیلے دے اندر، علاقے دے اندر وہ کام پائے جان گے۔ سب تو پہلا کام کی الفخر فی الاحساب، اپنے خاندان دے حسب نسب تے فخر کرنا۔ جڑا کوئی چھوٹی ذات دا ہوئے اج بھی اسی انہوں کمی کہنے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اج بھی اسی انہوں اللہ کمزور تے کمی سمجھنے ہیں۔ اپنے خاندان تے جڑا کوئی جاٹے کہندا میرے تو چنگی قوم ہی کوئی، جڑا گجر کہندا میرے تو اعلیٰ قوم ہی کوئی۔ اللہ اکبر کبیرہ۔ جڑا گجر تیلیاں نو گلاں کردا نظر آئے گا، جڑے تیلی نے دجی قوم نو، یعنی سارے دجیاں قوماں دے کیڑے نکال دینے، اپنی قوم نو کہندے سب تو اعلیٰ ساڈی قوم ہے۔ حالانکہ اللہ دا قرآن فرماندا ہے لتعارفوا۔ اللہ اکبر کبیرہ۔ تواڈے قوم تے قبیلے صرف اس واسطے اللہ نے بنائے سی کہ ایک دوجے دا تعارف کر سکو، ایک دوجے دے نال لین دین کر سکو، لیکن لوگوں نے اپنے قوم تے قبیلے تے خاندان تے فخر کرنا شروع کر دیتا۔ جس پنڈ دے اندر جیڑی بھی قوم دی آبادی زیادہ ہے وہ تھوڑی آبادی والے لوگوں انج کر کے گلاں کردے انہاں نوں کمی سمجھدے نے۔ میں میری امت دے اندر ایسا جہلیت والا کام ہے جڑا قیامت تک لوگوں دے اندر گاہے بگاہے کسی نہ کسی انداز اندر باقی